الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى हज़रात व हाज़रीन हर किस्म दी हम्दो सना तारीफात किबरियाई बड़ाई बुजुर्गी बरतरी सिर्फ और सिर्फ एक अल्लाह वास्ते
جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے آخری نبی آخری رسول آخری پیمبر تے درود و سلام پہنچائے، صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں بہنوں بیٹیوں، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر حسب وعدہ ساری کائنات دے سردار نبیاں دے امام یتیماں دے غمخار ساری کائنات دے سردار مکہ المکرمہ دا در یتیم محمد کریم، ذرا پیار نال سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں دی ولادت باسعادت ربیع الاول دے اندر دن سوموار دا عبداللہ دے گھر اندر چن چڑھیا، اور یتیم مکہ دے حوالہ نال چند گزارشات تواڈے سامنے گوش گزار کرنیاں نے۔ کہ او نبی او پیغمبر دنیا تے تشریف لے کے آئے، سارے نبیاں دے سردار نبیاں دے امام، لیکن دنیا تے آئے ولادت باسعادت دا موقع، یتیم پیدا ہو رہے، اور ایک کون پیغمبر جڑے خود فرماندے نے کہ میں اپنی ماں آمینہ دے خواب دی تعبیر بن کے آیا، اور حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا رزلٹ بن کے آیا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دی دیتی ہوئی بشارت دا نتیجہ بن کے آیا۔ میرے بھائیوں بزرگوں، انتہائی قابل صد احترام معزز سامعین و ناظرین، حضرت ابراہیم علیہ السلام نے
رب دا گھر بنایا، جدو بنیاداں تعمیر کر لئیاں، اٹھا لئیاں، چھت پہ گئی، گھر بن گیا۔ بنان والا خلیل اللہ اور مزدوری کرن والا ذبیح اللہ۔ گھر بنایا جا رہا ہے بیت اللہ۔ فرقان علوی صاحب گل کیسی پیاری، مستری نبی تے مزدور بھی اللہ دا، بولو ذرا اللہ دا نبی، اور دوویں نبی دوویں پیغمبر رب دا گھر بنا کے ایک گل کرتے نے، کہندے نے مولا تیرا گھر بنایا، ربنا تقبل منا، تے اینو کی کر، قبول کر لے، ساڑی محنت ساڑی کوشش و کاوش قبول کر۔ کلیم اللہ الحسینی صاحب ہاتھ اٹھائے، سب تو پہلا دعا کی تھی کہ اللہ اے عمل قبول کر۔ ساڑی عادت کی ہے جے نماز تہجد دی اللہ توفیق دے دے تے بندے بندے نو دسنے میں تہجد ویلے دا آیا ہاں، تہجد ٹائم دا میں اٹھیا ہاں، میں تہجد ویلے آ کے اذان پڑھی، بندہ پوچھے جنہاں نو دس رہا انہاں کو مزدوری لینی ہے، جنہیں تینوں بلایا اٹھایا جگایا اپنے گھر بٹھایا، او دے اگے گل کر۔ حضرت ابراہیم علیہ السلام جو رب کہندا گیا اوہی قدم اٹھاندے گئے، تے جدوں اللہ دا گھر بنا دیتا گیا، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، دیوارہ اٹھا لئیاں، ہن کی آکھے اللہ تیرا گھر بن گیا، انہوں قبول کر، تے نال او دی تعریف اندر آکھیا جا رہا اِنَّكَ انت السمیع العلیم، تیری صفتے وے کہ تو سنن والا ہے تے جانن والا ہے۔ او کون ہے؟ بولو ذرا کون ہے؟ ایک باری محبت نال کہو ہاں سارے اللہ، مائک تک آواز نہیں آئی، ایک باری پھر کہو کون ہے؟ اللہ۔ دوسری دعا پھر کی تھی، آکھیا اسماعیل جی بابا، فرمایا اے بھی دعا کر کی ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ یہ دوسری دعا، اللہ تیرے تابع دار رہنا چاہنے اور انج دی قوم انج دے لوگ پیدا کر جڑے تیرے فرما بردار تیرے تابع دار ہون۔ جے گھر بن گیا ہے تے اے دے واسطے جماعت بھی چاہی دیئے، افراد احباب بھی چاہی دینے۔ تے تیسری دعا کی ہے اللہ اپنی رحمت نال سوہنے محمد دا غلام بنا دے۔ ہولی ہولی کہیں دے جے دل نہیں کردہ توڑا، میرا تے موقف غلامی رسول میں موت بھی قبول ہے، تے جے غلامی چ مرنا قبول ہے تے غلامی تے بالاولا ہونی چاہی دیئے۔ اللہ منو تینو اپنے حبیب دا نوکر غلام بنا دے، ذرا اچھی آمین کہہ دے۔ عزیزان من آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم
اعلان فرمایا تے کی آکھیا اللہ دے قرآن دی تلاوت کرم آکھیا مولا تصورات دی دنیا دے اندر تخیلات دے اندر ذرا اس گل تے غور کرنا دل دے اندر خیال آیا ہوئے گا آکھیا مولا میں تیرے کولو اسماعیل منگیا رب حب لی من الصالحین میں تیرے کولو دعا کیتیاں اسماعیل عطا کر اللہ تمہیں نو عطا کر دیتا پھر تو آکھیا چھریاں چلا دے اللہ میں چلا دیتیاں آکھیا مولا تو آکھیا کہ ہاجرہ تے اسماعیل نو جنگل بیابانہ دے اندر چھوڑ کے آ جا اللہ میں چھوڑ کے آ گیا اور مسلمانوں رب دا حکم تے آڈر میرا گھر بنا اللہ میں تیرا گھر بنا دیتا ہن دعا کی کیتی جا رہی ہے آکھے یا ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ ماشاءاللہ اللہ جنہ جنہ سبحان اللہ کہیے سونے نبی دی گل دے مطابق جنت دی اندر اینا دے درخت لگا دے سبحان اللہ بھائی عبدالجبار صاحب گل بڑی پیاری ہے منگیا کدے کولوں بولے نہیں کدے کولوں اللہ کولوں تے منگیا خلیل نے اسماعیل نے پہلا منگیا زمزم والا ہون منگیا آب کوثر والا کہہ دو ذرا سبحان اللہ منگن والا خلیل اللہ تے جیڑا ملیا او ہے ذبیح اللہ اس پوری لڑی دی اندر نبی نہیں کوئی آیا ایک کوئی آیا ہے جیڑا سب تو اخیر آیا ہے محمد کریم آیا ہے ذرا پیار نہ درود پڑھو صلی اللہ نبی پاک دا نام سن کے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی حضرت ابراہیم علیہ السلام رب نال گلاں کیتیاں آکھیا مولا جو کہندا گیا میں کردا گیا جویں جویں منگدا گیا اللہ میں اج تیرے در تیری چوکھٹ تے آ گیا جو تیرا حکم میں انکاریاں نہ کیتیاں 80-85 سال دی عمر اندر مینوں اسماعیل عطا کیتا تو آکھیا گردن تے چھریاں چلا دے مولا میں چلا دیتیاں میرے اللہ تیرا حکم تیرا آڈر آیا اور تیرا پیغام آیا ہاجرہ نو تے اسماعیل نو دور دراز دے علاقے دے اندر چھوڑ کے آ جا اللہ میں چھوڑ آیا میرے مولا اج تیرے کولوں میں مانگ رہا اگے میں من داریا اج تو من لینا آکھیا ابراہیم تیرا کام میں دعا کرنا میرا کام میں رسالت عطا کرنا اور مسلمانوں حضرت ابراہیم علیہ السلام اس جگہ تے دعا کیتیاں ربنا تقبل منا جدو دعا کیتی ہے میرے اللہ نے عمل قبول کر لیا اور مسلمانوں انہا لفظات ذرا غور کرنا حضرت ابراہیم علیہ السلام جے جماعت منگی تے رب عطا کیتی ہے جے اللہ نے اس جگہ تے جناب امت دے مبارے دعا کیتیاں تے قبول کیتیاں گئیاں آکھے یا اللہ جے جماعت مل گئی ہے یہ نواستے امام دی ضرورت ہے آکھے یا مولا اے تیرا گھر اس گھر واسطے خطیب چاہی دے اور مسلمانوں رب دے کولوں منگے آؤ ایسا خطیب منگے آؤ یہ دنیا کائنات دے اندر ایسا خطیب کسے ماں نے جمعیا کوئی نہ عرص والے نے کلیا کوئی نہ آکھے یا ربنا وبعث
نبعث فیہم رسولا منہم، اللہ انہاں دے وال انہاں دے وچوں اپنا نبی، اپنا پیغمبر، اپنا رسول انہاں وال بھیج دے۔ اے نہیں آکھیا کہ جڑے آئے انہاں دے وچوں نہ آنا، بلکہ انہاں وال انہاں دے وچوں انہاں وال پیغمبر تے رسول بنا کے بھیج دے۔ اور مسلمانوں اج صدیاں بعد دعا قبول کیتی گئی ہے، یتلو علیہم آیاتی کا، ایسا نبی، ایسا رسول، ایسا پیغمبر جڑا تیریاں آیتاں پڑھ پڑھ کے انہاں دا تزکیہ نفس کرے گا، انہاں نو پاک کرے گا۔ میرے آقا دعاواں کیتیاں گئیاں، میرے اللہ نے قبول کس طرح کیتیاں۔ یہ کون ہے؟ یہ مکے دا سردار تے مکے دا چودھری، یہ دا نام سردار عبد المطلب۔ میرے آقا ایدی اولاد 10 بیٹے 10 برخوردار، انہاں 10 بچیاں دے وچوں جڑا سب تو چھوٹا عمر دے اندر، یہ دا نام سردار عبداللہ۔ میرے آقا توجہ کر انہاں لفظاں نال، یہ کون ہے؟ یہ ہاشمی قریشی خاندان دا، یہ بابا تے سردار عبد المطلب، ایدی اولاد دے اندر میرے آقا کون ہے؟ سردار عبداللہ۔ اور مسلمانوں ذرا گل تے غور کرنا، ایدی عمر جناب 23 سال یا 25 سال دی عمر، یہ 25 سال برخوردار بیٹا مکہ شہر تو یسرب دی طرف بطور کاروبار تے تجارت واسطے چلے آؤ۔ جاندیاں جاندیاں آج ایدے تے موت آ گئی ہے، لکیاں چھپیاں موت نہ چھوڑے، اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے، بھلا موت دا دارو کیڑا۔ ذرا گل تے غور کرنا، یہ سردار عبداللہ کون ہے؟ جدی لڑی دے وچوں او آ رہا، جدے جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے انج دا بنایا کوئی نہیں، اج گھر چوں نکلیا بطور تجارت۔ اور مسلمانوں اس شادی دے ابتدائی ایام نے، اس شادی دے ابتدائی دناں دے اندر سردار عبداللہ اپنے گھر چوں نکلے آؤ، بابا دیاں عزتاں عظمتاں احترام دی قائل کرنے والا، میرے آقا خیال کرن والا، اج سردار عبداللہ گھروں نکلے آؤ، باپ نے دعاواں دے کے روانہ تے رخصت کر دیتا، یہ جان والا اج واپس نہیں آیا۔ اور میں تے کہا کرنا میں کہ کدی سوچیا کر اپنے گھر چوں قدم باہر کڈن لگے آؤ، ماتیاں گستاخیاں، ماتیاں بے ادبیاں کرن تو پہلاؤ، باپ نال ایسا سلوک کرن تو پہلاؤ، باپ دے بارے زبان تو ایسے الفاظ ایسے جملے ادا کرن تو پہلاؤ، جدوں گھر چوں نکلنا اور سوچیا کر پتہ نہیں زندگی دا واپس آواں کہ نہ آواں، کوئی سڑکاں تے رخ ساوے پتہ نہیں زندگی دا کیڑے موڑ تے مک جاوے۔ میرے آقا سوچیا کر، خیال کریا کر، اج میں گھروں نکلیا دوبارہ پتہ نہیں بچیاں تے اندر پلٹ کے آواں، لوٹ کے آنا یا نہیں آنا۔ اور مسلمانوں میرے پیغمبر دے غلامان دے غلامان دے غلاموں ذرا انہاں لفظاں تے غور کرنا، اج سردار عبداللہ یہ واپس پلٹ کے نہ آیا، یہ تے موت آئیے، سرائے ابلاغ دا دور کوئی نہیں، یہ ترقی دا دور کوئی نہ، آخر گھر دے اندر پیغام آیا، عبداللہ فوت ہو گیا، قافلے والیاں نے خبراں دے دیتیاں، اطلاع پہنچ گئی تے حضرت ماں جی آمینہ جدوں سنیا کہ عبداللہ فوت ہو گیا۔ اور مسلمانوں اس شادی دے ابتدائی ایام نے حالی تے راج کے گلاں بھی خامد نال نہیں کیتیاں، سوہر دے نال بیٹھ کے نہ دکھ تے نہ سکھ دیاں باتاں، نہ کوئی اپنی تے نہ کوئی آن والے مستقبل دے معاملات، میرے آقا کچھ بھی شیر نہ کیتا گیا۔ حضرت
حضرت آمینہ رات پریشان نے دن پریشان نے ادھروں اللہ نے آسا امیدہ لا دیتیاں اللہ نے ہرساں لا دیتیاں آن والا مہمان آئے گا تے حضرت ماں جی آمینہ اس طرح اپنے گھر کے اندر اس طرح بیٹھ گئی آؤ جڑے ارمان سن ارمان پورے نہ ہوئے جڑیاں سوچا تے خیالات سن میرے آقیرہ شادی تو بعد انہاں تے اندروں حالی ایک بھی پورا نہ ہویا تے دل اندر خیال آیا آکھیا مولا جڑا میرے بطن اندر مہمان ہے اللہ کدوں آئے گا تے جدوں آئے گا اے یتیم آئے گا اے یتیم پیدا ہوئے گا تے سردار عبداللہ دیاں چھدائیاں تے اندر کدی سردار عبدالمطلب پریشان تے کدی ماں آمینہ پریشان ادھروں جناب بھائیاں تے دل اندر بھی خیالات تے تصورات دن با دن جنم لے رہے نے آج سیدہ آمینہ اپنے گھر تے اندر بیٹھی آنے اور مسلمانوں اس جگہ تے کون جڑا نکلے آؤ اس سردار عبدالمطلب اپنے گھر چوں نکلے آ اپنی چادر چار دیواری چوں نکلے آؤ قاری عبدالمتین سہین صاحب حافظہ اللہ تعالی انہا لفظات ذرا غور کرنا سردار عبدالمطلب نے گلہ سنی آؤ باتاں سنی آتے کی سنے آؤ آکھیا سردار عبدالمطلب جی جڑی توڑی بہوے نورانی حضرت آمینہ وہ خوشبو بڑی لگان دیئے انہوں منع کرو کہ سر تے خامد کوئی نہیں سر تے خامد نہ سہارا تے آسرا کوئی نہ وہ خوشبو نہ لایا کرے اس واسطے کہ دنیا گلہ کرے گی کہ بیوہ ہو کے خوشبو لان دیئے تے سردار عبدالمطلب نے جدوں آکے وکھے آؤ آکھیا آمینہ آمینہ جی جی بابا جی حکم جی سردار عبدالمطلب آڈر جی بابا جی حکم فرمایا جائے آکھیا آمینہ خوشبو نہ لایا کر اے خوشبوہ سونگ کے لوگ گلہ کرتے نے کہ بیوہ ہو کے اس طرح دی عمدہ خوشبو لا کے ہوں دیئے ادھے کولو خوشبوہ ہوں دی آؤ تے سردار عبدالمطلب نو جواب کی ملے آؤ آکھیا سردار جی جدوں دا میرے پیٹ اندر اے مہمان آیا جدوں دا ادھے یہ نو مولود بچہ میرے پیٹ دے اندر پروان چڑھ رہا جویں میں وینیا تے میرا بدن بھی ہلکا پھلکا تے خوشبوواں انج دیاں آندیاں نے خوشبو میں تے کدی زندگی چ نہیں لائی بابا جی بازار سے میں کدی گئی نہیں خوشبو لے ہوندی نہیں لیکن میں نو انج لگدا جیڑا آ رہا ہے جتھوں لنگے گا محلے مہک جان گے انج دیاں خوشبوواں تے اگلی گل جدو اللہ بچی بچے دی آس امید ہیرس لاندا ہے جیڑی ماں نو دکھ تکلیف اذیت پہنچ دی ہے سردار عبدالمطلب بابا جی مینوں کوئی بھی نہیں پہنچ دی میرا بدن پھلاں دی طرح ہلکا پھلکا رہندا ہے مینوں تے پتہ ہی نہیں کسے گل دا اگلی گل کہ میں جدو ٹرنی آ میری چال اندر بھی رب نے سکون رکھے آئے کہہ دو سبحان اللہ ذرا پیار نال عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا علم یجد کا یتیمن فآوا میرے آقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام دا آج ظہور ہو رہے ذرا توجہ کر مہینہ ربیع الاول دا ربیع دا مطلب بہار اول دا مطلب پہلی بہارے اور مسلمانوں انج لگدا بہار اندر بہار آ گئی ہے انج لگدا کہ بہار ہی بہار آؤ میرے آقیرہ ربیع دا مطلب میں تیرے سامنے رکھ دیتا اول دا مطلب نمبر ایک پہلا نمبر اس واسطے اس جگہ تے اے بھی عرض کر دیا کہ مہینے دا نام کیے ربیع الاول جی ربیع الاول کہاں گے تے بڑے
بڑا مزہ آئے گا تے جی ربیع النور کھوان گے ادا معنی مفہوم بدل جائے گا ادا ترجمہ بدل جائے گا چینج ہو جائے گا اس واسطے میں اظہار کرا ربیع الاول آج پہلی بہار آ رہی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ حضرت سیدہ آمینہ انہاں دے گھر دن سوموار دا تے حضرت ماں جی نے ویکھے آؤ اس طرح نظراں اٹھائیاں اس گود اندر کلی کھل گئی ہے اس گود اندر ایسا پھول کھلے آؤ یہ کل کائنات دے اندر یہ کلی تے پھول کوئی نہ آئے گا نہ آیا نہ آئے گا اور مسلمانوں حضرت آمینہ دے دل اندر خیالات آ رہے ہیں اس طرح بیٹے وال ویکھے آؤ جدوں اپنی معصوم کلی نو تکیا اپنی معصوم شہزادے معصوم وال ویکھے آؤ جدوں چہرہ پر انوار ویکھے آؤ سبحان اللہ تے حضرت آمینہ نے کیا کہ آؤ سب تو پہلا دل اندر خیال آیا آکھیا ہائے کاش اج سردار عبداللہ ہوندے اپنے بیٹے نو ویندے تے خوش ہو جاندے اس طرح دا سوہنا اس طرح دا پیارا اس طرح دا دلارا اس طرح دا شہزادہ اس طرح دا پیارا جے میں ایدے رخسار وینیا تے رخسار بڑے آلاؤ جے میں نظرہ وینیا تے نظرہ بڑی آؤ آلاؤ جے میں پسانی وینیا تے پسانی آلاؤ جے میں ہونٹ وینیا تے گلاب دیاں پنکھڑیاں نالوں بھی حسین جناب یہ جناب ہونٹ نظر آندے نے آخر کر دیاں کران دیاں سیدہ آمینہ دیاں اکھیاں دل پیاں تے ٹھے پیاں انہاں دے اندر آتی داؤ آنسواں دیاں لڑیاں نظر آئیاں ادھروں پیغام پہنچ گیا سردار عبدالمطلب دی طرف پیغام آیا تے سردار عبدالمطلب نے جلدی جلدی قدم اٹھائے حضرت عبداللہ دے گھر آمینہ دے گھر آئے نے اور مسلمانوں جدوں سردار عبدالمطلب آیا اس طرح اپنے پوتے نو اٹھایا اپنے ہتھاں تے اٹھایا اس طرح جدوں چار پائی تو اٹھا کے اس طرح نظراں دے سامنے چہرہ پر انوار کیتا سفید رنگ دا کپڑا سفید رنگ دی چادر سفید رنگ دا کھیس جدوں جو مصطفیٰ دے رخ تو پیچھے کیتا تے سردار عبدالمطلب دیاں اکھیاں ڈہ پیاں اکھیاں جناب بس پیاں جویں ساون مہینے دے بدل وس دینے اور دل اندر خیال کی آیا آکھیا ہائے کاش اج میرا عبداللہ ہوندا اپنے بیٹے محمد نو ویندا صلی اللہ علیہ وسلم تکدا تے کہندا سہونیا تیرے جیا سوہنا کوئی نہیں تیرے جیا پیارا کوئی نہ سردار عبدالمطلب بھی نہ گلاں دے اندر گمسم 25 سالہ 4 سالہ بیٹا دنیا تو گیا تے دل تے بندن ٹوٹ گئے نے پریشانیاں تے اندر آپ دیدہ ہو گئے نے رو پہ تے کہنے نے آمینہ اس طرح سر تے ہاتھ رکھے آکھیا آمینہ پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں اللہ نے تینوں بڑا سونا بیٹا عطا کیتا میں بچے بڑے بڑے ویکھے نے پر آمینہ تیرے بیٹے جیسا آج دن تک میں کوئی نہیں ہوں ویکھے تے حضرت آمینہ نے کیا آکھیا بابا جی میں بھی تے بڑے بڑے ویکھے نے پر ایتے بڑا ہی انوکھا تے نرالا وے ذرا توجہ کرنا اینا لفظاں مل تے سردار عبدالمطلب نو آندی ہے بابا جی ادا نام کی رکھنا چاہیے تے سردار عبدالمطلب نے آکھیا آمینہ میں بڑے بڑے نام سوچے نے بڑے بڑے نام رکھن واسطے میرے دل اندر خیالات آئے نے تصورات دے اندر آیا پر آواز کوئی آندی ہے کوئی میری زبان تے ترانہ جاری ہے کہ محمد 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 صلی اللہ علیہ وآلہ وسلم اے ہوئی نا زبان تے اندر آکھیا آمینہ تیرا کی مشورہ آکھیا بابا جی سردار عبدالمطلب جی میں بھی بڑے بڑے سوچے نے پر میری زبان تے میرا کنٹرول نہیں میں جدوں میں نام لینی آؤ میری زبان تے نام ہوندہ تے محمد
صلی اللہ علیہ وسلم. ذرا انہاں لفظاں تے غور کر تے سردار عبد المطلب نے اس طرح سینے نال لا لیا تے دل اندر خیالات جنم لے رہے نے. ادھروں ماں جی آمینہ سوچی پہ گئی آکھیا ہائے کاش کہ سردار عبداللہ ہوندا اپنے بیٹے نو کھلونے لے کے دیندا اپنے بیٹے دیاں یاراں تے سجنا دے بارے آپ کہندا میرے بیٹے دے یار آئے نے میرے بیٹے دے دوست آئے نے میرے بیٹے دے یار آئے نے میرے بیٹے دے یار بڑے چنگے نے. ہائے کاش کہ اج سردار عبداللہ ہوندے تے میرے بیٹے محمد وال ویکھ کے صلی اللہ علیہ وسلم اس طرح گلیاں بازاراں تے اندر چلے جاندے تے جا کے گلیاں تے اندر کہندے کہ لوگوں میرا محمد ویکھو میرا لال ویکھو میرا شہزادہ ویکھو میرا بیٹا تک لو. اس طرح دیاں آوازاں دیندے آسماناں تو آواز ہوندی ہے آکھیا آمینہ پریشان نہ ہووی اے پتر تیرا ہے نبی میرا ہے. آمینہ پریشان نہ ہوئی اے پتر تیرا پیغمبر میرا. آمینہ پریشان نہ ہوئی یہ تیرے پتر نو کھلونے دی ضرورت پوے گی میں آسمانہ دا چن کھلونا بنا دیا گا. ہائے ہائے آمینہ جدا کوئی نہ ہوئے ادا میں ہونا جدا کوئی سہارا نظر نہ آئے ادا سہارا میرا باپ بن جانا. کدے یتیمہ وال ویکھیا تھے کر میرے محبوب کسے یتیم وال ویندے تھے اپنی یتیمی یاد آ جاتی. جناب محمد ذرا پیار نال کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. توجہ عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا علم یجد کا یتیمن فآوا. میرے اپیرا سردار عبد المطلب اپنے پیارے شہزادے نو اٹھا لے آؤ تے بیت اللہ کی طرف جا رہے نے. اس طرح سینے نہ لایا تے جناب گنگنان دے جا رہے نے. آکھیا ہائے عبداللہ میں تیری نشانی ویکھ رہا ہوں اتنی آنکھیاں بڑیاں سونیاں ادھے رخسار بڑے آلاؤ ادھے ہونٹ بڑے آلاؤ. اور مسلمانوں مینوں یاد آیا حضرت ماں کی آمینہ اس طرح آوازاں دیتیاں آکھیا ام ایمن ذرا میری گل تے سننا. حضرت ام ایمن قریب آئیاں آکھیا ہمسایہ تے گھر چلی جاؤ تے ہمسایہ تے گھر جا کے سرما لے کے آ جاؤ. حضرت ام ایمن جدوں گئیاں غربت دا عالم نہ گھر دے اندر دیوا جلان واسطے تیل نہ گھر دے اندر اکھیاں دے اندر سرما پان دی گنجائش. آ میرے آقیرائے کون ہے اتے مکے دا ترے یتیم تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ماں نے آکھیا ام ایمن سرما لے کے آؤ. جدوں سرما لے کے آئیاں حضرت آمینہ توجہ حضرت آمینہ سرما پان واسطے اس طرح سرم چونو جناب سرما لایا جدو پا لگی آؤ عرض تو آواز ہوندی آمینہ ما زاغ البصر وما طغى. آکھیا آمینہ گل سن لا تو تے آکھیا یتیم پر سن لا اے ایسا یتیم جڑا یتیمہ تو آلاؤ انوکھا نیرا لاؤ ادھے اونال یتیمہ دا سر اچھا ہو جائے گا ادھے اونال یتیمہ نو بہار مل جائے گی ادھے آنال یتیمہ دیا دلہ تے اندر مرہم پٹی ہو جائے گی. آکھیا اللہ ان کی ہوئے گا فرمایا آمینہ انہا اکھیاں نو لوڑ نہ سرمے دی رب آپ ہی سرما پا چھڑے آؤ. حضرت آمینہ ادھر نظرہ اٹھا لئی آؤ ادھر دائیاں دروازے وال آ رہی آنے. اور مسلمانوں ذرا غور کرنا ہاتھی ٹیکسٹائل میں اندر آنے والوں
اس گل تے ذرا غور کرنا حضرت آمینہ دیاں نظر آؤ اس طرح دروازے تے جم گئی آؤ ایک دائی آئیے دوسری دائی آئیے اس جگہ تے تیسری دائی 100 تو قریب دائی آؤ دروازے تے آئی آؤ جنہوں پتہ لگ دائی یتیم سمجھ کے واپس ٹر جاندیاں نے یتیم سمجھ کے چھڑ جاندیاں نے یتیم سمجھ کے پلٹ جاندیاں نے اتنے مکے دا در یتیم ہے اور مسلمانوں ہن ایک دائی آئیے جدا نا حضرت حلیمہ سعدیہ جدوں دروازہ کھڑکایا آکھیا دروازہ کھولو آکھیا آن والی کون ہے آکھیا میں دائی آکھیا آجا دروازہ کھلا ہے حضرت حلیمہ اندر آئی آؤ تے میرے محمد نو چکے آؤ صلی اللہ علیہ وسلم اس طرح گود اندر اٹھایا توجہ بڑی تھکاوٹ ہوئی ہے جدوں اٹھایا تے حلیمہ چک کے کی آندی ہے میں صدقے اے دیاں شاناتوں سمجھ آئے تے سبحان اللہ بن دیئے سمجھنا آئے تے انا للہ ضرور بندا ہے اللہ اکبر چک لیا بدن چور ہے سواری کمزور ہے گھر اندر غربت ہے اور لوگوں روگاں وچوں روگ اولا تے جس دا نام غریبی بہت بڑا روگ تے گھر وچ پریشانی ہے نہ کچھ کھان نو نہ کچھ پین نو غربت ہی غربت توجہ کرے آجے حضرت حلیمہ چک لیا کہو سبحان اللہ نہیں پھر کہو ذرا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا میں عرض کیتا ربی دا مطلب بہار اول دا مطلب پہلی بہار میرا مصطفیٰ آیا تے بہار اندر بہار آ گئی اس واسطے اظہار کر رہا یہ کون آیا جدے آیا بہارا مسکرا پیا اگر میرا بھائی جاوید ملک صاحب اگر سن رہے نے تے میں نعت اس طرح سناواں یہ کون آیا جدے آیا بہارا مسکرا پیا یہ کون آیا جدے آیا بہارا مسکرا پیا کھڑے میں پھل تے کلیاں ہزارہ مسکرا پیا یہ کون آیا جدے آیا بہارا مسکرا پیا بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیا مہارا مسکرا پیا اللہ اللہ بار دا محلہ بالکل ہی برف دا گوڑا بنیا ہے ایک دفعہ ایڈوانس کہو سبحان اللہ حلیمہ آئیے جی میں آئیاں لو جی گل سنو بڑیاں دائیاں آئیاں نے امیر بھی سن لیکن کسی ایک دائی دا نام جڑا دسے نا جڑا تواڈے چو دسے میں نے اپنی توفیق دے مطابق کم از کم 1 لاکھ روپیہ انعام دیاں گا جڑا ایک دائی دا نام دس دے حلیمہ تو علاوہ دسو گے بولو قاری صاحب نہیں کیوں نہیں سبحان اللہ اللہ اکبر میں اپنے پیارے بھائی ملک نواز شمیر صاحب تو سوال کرا بھائی ناظم صاحب تو سوال کرا ملک ندیم صاحب تو سوال کرا بھائی جاوید تو پوچھا
ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਾ ਕਿਸੇ ਦਾਈ ਦਾ ਨਾਮ ਆਉਂਦਾ ਤੇ ਜਿਹੜੀ ਆਈ ਹੈ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆਉਂਦੀਆਂ ਗਈਆਂ ਮੁੜਦੀਆਂ ਗਈਆਂ, ਅਰਸ਼ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਆਮੀਨਾ ਇਹ ਤੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਲਾਇਕ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਲਾਇਕ ਹੋਏਗੀ ਉਹ ਆਏਗੀ, ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਆਏਗੀ। ਆਈ ਫਿਰ ਚੁੱਕ ਲਿਆ। ਜਦੋਂ ਚੁੱਕ ਲਿਆ ਨਾ ਤੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਗੁਣਗੁਣਾ ਰਹੀ ਹੈ। ਤਰਜਮਾ ਪੰਜਾਬੀ ਚ ਕਰਾਂ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਚੁੱਕ ਲਿਆ ਤੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਗੱਲਾਂ ਕੀ ਕਰਦੀ ਹੈ। ਮੈਂ ਸਦਕੇ ਇਹਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਤੋਂ ਇਹ ਤੇ ਸੋਹਣਾ ਏ ਕੁੱਲ ਜਹਾਨਾਂ ਤੋਂ। ਮੈਂ ਸਦਕੇ ਇਹਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਤੋਂ ਇਹ ਤੇ ਸੋਹਣਾ ਏ ਕੁੱਲ ਜਹਾਨਾਂ ਤੋਂ। ਤੇ ਨਾਲ ਆਂਦੀ ਏ ਮੈਂ ਸੋਹਣੇ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਕੀਤਾ ਏ ਲੱਖ ਸ਼ੁਕਰ ਮਨਾਵਾ ਬਿਸਮਿल्ला। ਝੁਕ ਕੇ ਖਲੋ ਗਈ। ਆਮੀਨਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਆਮੀਨਾ ਕਹਿੰਦੀ ਏ ਲੈ ਜਾ, ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਲੈ ਜਾ। ਅਰਸ਼ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲਮ ਜਿਹਨੇ ਚੁੱਕਿਆ ਇਹ ਹਲੀਮਾ ਤੇ ਹਿਲਮ ਵਾਲਾ ਦੁੱਧ ਪੀਵੇਗਾ ਬੁਰਦਬਾਰ ਬਣ ਜਾਏਗਾ। ਤੇ ਇਹੋ ਹੀ ਦੁੱਧ ਸਜਦਾ ਹੈ ਫਬਦਾ ਤੈਨੂੰ। ਤਵੱਜੋ। ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਸਾ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ। ਅਜ਼ੀਜ਼ਾਨ ਮਨ ਆ ਮੇਰੇ ਮੁਸਲਮਾਨ ਵੀਰਾਂ, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नूं इस तरह उठाया। हजरत हलीमा लाड़ प्यार करन लग पई है। आखे आमीना इजाजत होवे मैं अपने सौहर नाल मशवरा कर ला। हजरत आमीना दा दिल इस तरह बुझ गया ते फौरन परेशानी दे अंदर फिर अजाफा हो गया। आखिर वजह की है इत्थे दाइयां आईयां ने आलामी अजीद का यतीमन आवा। ये कौन आया अज दुनिया अंदर ते होया गली गली रुसनाया। आजम लाल हलीमा लै गई हथ मल दिया रह गई दाइया। और मुसलमानों जरा गल ते गौर करे आजे। हजरत हलीमा दिया नजर आओ आमीना ते चेहरे ते जम गई। आमीना दिया अखियां भर आईया। उसकी वजह की है कि आई यतीम समझ के छड़ गई आओ। इस जगह ते हलीमा की आंदी है तेरा लाल बड़ा सोहना। आखिया आमीना तेरा लाल बड़ा प्यारा। सरदार अब्दुल मुत्तलब तेरा पोता बड़ा प्यारा। ये गल्लां करती जा रही है ते नाल चुमदी जा रही है। इहने बच्चे नूं लटाया इस तरह बाहर निकलदी है ते आवाज देंदी है आंदी है वे हारस। आंदी है हारसा हारसा मेरे हारस गल सुन। मेरे अपना अच्छियां औरतां नेक बीवियां अपने खामत दियां मुसीर होंदियां ने। अपने खामत नूं अच्छे मशवरियां नाल नवाजदियां ने। सही मशवरियां नाल अपने खामत दी दिल चोई कर दियां ने। इस जगह ते जरा गौर कर। आखिया वे हारस बच्चा बड़ा आला ये बड़ा सोहना बच्चा तेरा की ख्याल है। मैं चुकिया ते इंज लगे थकावटां उतर गई। मैं चुकिया बदन ठर गया। बदन नूं सुकून मिले आओ। अखियां नूं राहत मिल गई है। हारस ने आखिया जल्दी कर कुछ ना लैके जान नालो इनू लैके टुर जाइए। आखिया वे हारस है यतीम है यतीम। हजरत हारस ने आखिया लै आओ बनु साद दे खानदान दा अज नसीबा जागन लगा। आखिया हलीमा लै आओ हलीमा आ जाओ हलीमा लैके आ जाओ। हजरत हलीमा वापस पलट के आई। आखिया हाँ हलीमा की मशवरा होया। आखिया आमीना माई तेरा लाल बड़ा सोहना है लैके जाना चाहनी आओ। हजरत हलीमा इस तरह जो बच्चे नूं सीने नाल लाया ते हजरत मां जी आमीना उदा तर्जमा मैं इस तरह करना चाहना। पिछों आवाज मारी है आखिया हलीमा हलीमा
حلیمہ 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 میری گل سن دی جاؤ آکھیا گل کی کرنا چاہیے جدو سونے نو لے کے حلیمہ ٹری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آنکھ دیے آکھیا گل سن دی جا حلیمہ تینو پتہ اے یتیم میرے کول عبداللہ جیسا خامد کوئی نہ ہو سہارا کوئی نہ ہو کون ہے جڑا تیرے کو لے کے آئے گا کون ہے جڑا تیرے کو مینوں پہنچائے گا حلیمہ میرا دل اداس ہوئے گا میرا اپنے شہزادے اپنے لختے جگر اپنے جگر پارے تو دل اداس ہویا کرے گا جدوں یاد آئے گی میں کنوں کہاں گی ملا کے لے آؤ کس طرح میں تیرے کو لاواں گی آکھیا حلیمہ میرے کول تے عبداللہ دا ساتھ کوئی نہ کون ہے جڑا مینوں تیرے کو لے کے آئے گا میں اپنے بیٹے دا مکھڑا ویکھاں گی جدوں سونے نو لے کے حلیمہ ٹری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آنکھ دیے آدھی خوش نصیبے لے جائی میرے لال نو پل دو پل میں نو کھڑا لین دے ادھے ہاسے دا بدلا اتارن لئی ادھے ہاسے دا بدلا اتارن لئی ہار ہنجوان دا مینو بنا لین دے آکھیا نی حلیمہ تو آندی تے جاندی روی میرے سونے دا مکھڑا وخاندی روی ایک اللہ کر دیا آکھیا حلیمہ کدی کدی آ جایا کری میرے سونے محمد نو ملا جایا کری او دی وجہ اے یتیم جدو یتیم نو حلیمہ چد کے سواری تے بٹھایا ہاتھی ٹکسٹائل ملوا لو اردہ گرد توان والو میرے پیغمبر تے غلاموں سرا گل تے غور کرے آجے حضرت حلیمہ جنوں ٹری آؤ آمینہ دی آنکھیاں بھرے آئی آؤ تے حضرت آمینہ تے دل نو کھچ پہ گئی ہے ادھروں سواری تے سوار میرے مصطفیٰ نو کر لے آؤ آنکھیں ہار سے تو اس طرح نکل جائیے کہ سواری ٹور کے لا جائیے پر میں کہنا لوگوں اتھے ہوئے جدے بارے رب دا قرآن آیا انہا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا آکھیا حلیمہ آمینہ اے اوے جڑا درخت نو اشارہ کرے گا چل کے قدمہ چاہ جائے گا تیرا لال ہووے جے چن نو اشارہ کرے گا چن کھلونا بن جائے گا آمینہ یہ عام نہیں ہو توجہ ہے جے توجہ ہے جدے نال اختلاف کیتا بڑیاں نے اختلاف کیتا کس گل دا کہ جی نام محمد نہ رکھو صلی اللہ علیہ وسلم تے سردار عبد المطلب نے کی کیا سی ویکھو تے صحیح کی کرو ویکھو تے صحیح تو ابو جہلہ تو نہیں ویکھیا ابو لہب عتبہ شیبہ ویکھیا نہیں میرے محبوب نو ویکھو تے صحیح ایک نظر کہو سبحان اللہ انہوں نے پتا سی کہ محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے جگ نہیں بلکہ سارے جگ دا رب تعریف کرے انہوں کی آندے نے پچھلا جمعہ ماشاءاللہ تسی پڑھے ہے سید ضیاء اللہ شاہ صاحب بخاری نے تو انہوں قرآن بھی سنایا ہوئے گا یقیناً سنایا ہوئے گا أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ انہوں بھی قرآن سنایا میں بھی قرآن سنا رہا آئندہ جمعہ مولانا زکریا یزدانی صاحب جمعہ پڑھان گے انشاءاللہ اور ماشاءاللہ عارف والے تو ہون گے قرآن سنان گے تے میں بھی قرآن سنا کے
ایک دو گلا اس طرح کر دیا ایک کون ہے ایک نو 7ویں دن بلا کے آکھیا تمہیں ویخ سارے نو بلایا اور چودھریو سردارو ویکھو تے صحیح تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چل شرما ہوے تے جے او جاوے سیر کرن تے سارا پلک سجایا جاوے تے جے او رکھے قدم سمیتے اتے دھرتی خوش ہو جاوے او بجلی او دو چمک نہ مارے توجہ او بجلی او دو چمک نہ مارے جدو سونا نبی مسکرانا ہمیں تے جے او کھولے وال سلفان دے تے راہی راہ بھول جان دے او بہوا سونا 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 بہوا سونا حسن نبی دا تے جی چال نہ چلی جاوے ذرا گل مکان والا کھڑی کہندی ہے بس کر رک جا میرا دل کہندا میں ہن شروع ہویا وا او مسلمانوں ذرا گل تے غور کرے آجے سردار عبد المطلب آندا آمینہ تیرے بیٹے جیا کوئی نہیں ویکھے آؤ ماں آمینہ کہندی ہے کوئی نہیں ویکھے آؤ حلیمہ کہندی ہے کوئی نہیں ویکھے آؤ حارث کہندا کوئی نہیں ویکھے آؤ ہر کوئی کہندا کوئی نہیں ویکھے آ میرا رب کہندا جبریل جی آکھا رب جلیل فرمایا چلا جا تے جا کے دس کے آ تساں کی ویکھے آئے تساں کی ویکھے آئے میں تے ابراہیم نو چیخا وچ جاندے آ ویکھے آؤ تے میں یوسف نو جناب کن وچ جاندے آ ویکھے آؤ جا جبریل دس کے آ کہ آمینہ تیرے بیٹے جیا آج تک آیا ہی کوئی نہیں ہائے ہائے گل مقامہ اس طرح ویکھیا ہر کوئی کہندا نہیں نہیں ایک کوئی ہے محمد سارے بولو ذرا صلی اللہ محبت نال بولو ذرا صلی اللہ جی دی صورت بھی اعلیٰ تے سیرت بھی نہیں بولے صورت بھی سونی تے سیرت بھی یتیم بندہ ہے نا یتیم اکثر بگڑ جاندے نے عرش تو آواز ہوندی ہے یتیمہ تیری وجہ تو تیری امت دے یتیم سر چک کے جین گے تیری امت دے یتیم سکھ نل جین گے کنوں کیا صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سونا اپنی آپ مثال
ان سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دے نال، نہیں ریسا حضور دے نال۔ اس واسطے آؤ 100 ہاتھ رسا سرے تے گنڈ، ہر ایک نو میرا پیغام اور میری آواز، میری صدا، میرا اعلان، میرا میسج ہے لوگوں، آمینہ دے لال علیہ السلام پیدا ہوئے مہینہ ربیع الاول دا دن سوموار دا، عبداللہ دے گھر ماں آمینہ دے گھر اے سونا آیا، جدوں آیا ہے کل کائنات تے چھا گیا ہے۔ عرض تو آواز ہوندی ہے مومنہ تے میں کی کیتا ہے، لقد من اللہ علی المؤمنین، کی کیتا ہے احسان، کی کیتا ہے احسان۔ اللہ اکھاں دتیاں نہیں وہ جتلایا، زبان دیتی، ہر چیز دیتی، جتلایا نہیں، محمد دیتا ہی تے نالے کہہ دیتا ہی کہ میں تواڈے تے، بولو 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 امتیو بولو، کی کیتا ہے احسان کیتا ہے۔ اللہ گل کی ہے، رب کہندا جدوں میں اکھاں دتیاں سن، میرے خزانے چ اکھاں ہے سن، لوکاں نو زبان دیتی، نبیاں رسولاں پیغمبراں نو ہر ایک انسان نو زبان دیتی، تے زباناں میرے کول، بولو بولو بولو، ہاتھ دیتے تے ہاتھ، حسن دیتا تے حسن، ہر شے ہے سی، تے جدوں میں محمد صلی اللہ علیہ وسلم دیتا تے میرے خزانے چ دوجا محمد کوئی نہیں سی، دوجا محمد، تے پھر کیوں نہ کہاں آخری گل، اس تو بعد بریک، حضرت حسان کھڑے ہو گئے میرے مصطفیٰ دے سامنے، تے ہن پتہ کی کہیں دے نے، ایڈوانس ایک واری او آخری قنات تک سارے کہو سبحان اللہ، ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ، غلامی رسول میں پھر اس واسطے اظہار کرا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ۔ تو انہوں سمجھ نہیں ہونی، عربی دا شعر ہے، تے ترجمہ میں کر کے خطبہ ختم کر دیا گا۔ عربی دا شعر ہے، حسان کہیں نے میری اکھ نے تیرے جیا، میری تے میری رہ گئی قیامت تک دی کسے اکھ نے تیرے جیا سونا، اچھی بولو، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ قد کاٹ چہرہ بنتر بناوٹ، قد کاٹ چہرہ بنتر بناوٹ، ختم ہو گئی آ کے سونے دے اتے سجاوٹ، اسے ماں نے اے ہو جیا سونا نہیں جنیا، جنہیں اپنی مرضی مطابق ہے بنیا، جنہیں اپنی مرضی مطابق ہے بنیا، سحفن نفاست نزاکت تے پھلان دا سہرہ، وا سبحان اللہ میرے محمد دا چہرہ، مصور نے بس انتہا کر سٹھی، بڑی ریچ دے نال تصویر کٹی، مصور نے بس انتہا کر سٹھی، بڑی ریچ دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا ہے، محمد بنا رب قلم توڑ دیتا ہے۔ بھائی کلیم اللہ حسینی صاحب وہ کہتے ہیں میں عمرے تے جانا ہے، تے دعا کرو ہاں کہ اللہ پاک انہاں دا بھی سبب لا دے تے عثمان شاکر دا بھی اللہ سبب لا دے، اور یوڑی آمین آکھی میرا یقین ہے تسا آمین آکھی نا تے اللہ نے منوں لے ہی جانا ہے، یہ میرا یقین ہے انشاءاللہ، تے اس واسطے کنجوسی والی آمین نہیں، اللہ جڑے جڑے آمین آکھر انہاں نوں بھی اپنے گھر دی حاضری نصیب فرما دے، روضہ رسول دی حاضری نصیب فرمائی، میرے مولا انہاں سارے نوں مکہ مدینہ بخا دے، اللہ مجھ فقیر نوں بھی اپنے گھر دی جلد حاضری نصیب فرما، ذرا دلوں آمین کہہ دے۔ تو میرے بھائیوں دعا ہے کہ اللہ تمام احباب دیاں کوششاں کارشاں قبول فرمائے، تمام مینجمنٹ اور تمام اس ہادی ٹیکسٹائل دے آنر اور ادھے نال چلن والے ورکرز، عہدیداران، ذمہ داران
और इसी तरह नदीम भाई अल्लाह सब दियां कोशिशां का सब कबूल फरमाए, जरा आमीन कह दो। और इसी तरह मलक अब्दुल रज़ाक नासिर साहब अब्दुल सत्तार अल्लाह उन्होंने चाचे और उन्होंने वालिद मोहतरम को अल्लाह जन्नत का मेहमान बनाए, सब बीमारां को अल्लाह शिफात फरमाए, जरा दिलों आमीन कह दो। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कुल्लमा ज़क्करत मुहम्मद कुल्लमा सल्लमत मुहम्मद तबारकत मुहम्मदिन तजाज़बत मुहम्मद साहबत मुहम्मदिन क़ाबलत मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद कुल्लमा रहमत मुहम्मद तबारकत मुहम्मदिन सजाज़बत मुहम्मद आलस्त मुहम्मदिन साहबत मुहम्मदिन अल्लमत मुहम्मद जस्समत मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अम्मा बअद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा अइज़्ज़िल इस्लाम वल मुस्लिमीन। अल्लाहुम्मा क़ज़ि हाजातिना व हाजातिल मुस्लिमीन। अल्लाहुम्मा अश्फिना फ़इन्नका खैरुश शाफ़ीन। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इंशाअल्लाह अगला जुमा मौलाना ज़करिया यज़दानी साहब पढ़ाएंगे और उस तो अगला जुमा मैं पढ़ावांगा। मेरा मौजू होएगा सिफात मोहम्मद मुस्तफ़ा। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस सलाति हय्या अलल फलाह क़द क़ामतिस सलात क़द क़ामतिस सलात। अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम والسماء رفعها ووضع الميزان
ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله
عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله استغفر الله استغفر الله. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا حي يا قيوم لا اله الا انت برحمتك نستغيث يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا كريم يا ذا الجلال والاكرام الہ العالمین ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما میرے مولا ساڈے گناہاں نوں نیکیاں وچ بدل الہ العالمین ساڈیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما
میرے مولا جتنے تیرے بندے بندیاں تیری مخلوق بیمار ہے سب کو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اے اللہ جتنے تیرے بندے بندیاں فوت ہو چکے ہیں سب دی بخشش فرما، سب دی مغفرت فرما، سب دیاں قبراں کو روضۃ من ریاض الجنہ بنا۔ اے اللہ اپنی رحمت نال اس حاضی ٹیکسٹائل مل نو کامیابیاں نال ہمکنار فرما۔ اے اللہ برکت دی روزی روٹی وچ برکت فرما۔ اے اللہ اپنی رحمتاں دا نزول فرما، حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دے شر تو بچا۔ میرے مولا ساری دین و دنیا بہتر بنا۔ اے اللہ مسلماناں دی مدد فرما، کفر نو نیست و نابود فرما، کفر دا بیڑا غرق فرما، اہل اسلام کو اتفاق و اتحاد نصیب فرما، سانو صحیح اہل سنت کامل مکمل مسلمان بنا۔ فصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین آمین برحمتک یا ارحم